بھائی ظفر۔ ہاں، بالی ہے؟ ہاں جی۔ آ جا اگاں۔ بیٹھے نیں؟ ہاں ہاں، آ جا پتر، آ جا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور چھورے ٹھیک نیں؟ طبیعتاں ٹھیک نوں؟ ٹھیک ٹھاک۔ ہور سنا بھرا۔ یار میں آیا تیرے کول بھئی یار مینوں دس بھئی اپنی چھوری دا رشتہ آپاں کرنا اے۔ ہاں، کرنا اے۔ تے ہک گھر میری نظر وچ اے۔ چل چھورے، تاں اٹھ۔ تے کی صلاح ہونا؟ یار بھرا ظفر، میں سنیا اے بھئی اپنا چھوری دا رشتہ اے کرنا آپاں۔ ہاں۔ تے میری نظر چ ہک گھر ہیگا اے، امیر ترین ہیگا گھر، باغ بوغ انہاں دا آودا اے۔ اچھا، اچھا۔ ہاں جی، تے میں نا دھی اپنی سکھی رہسی کہ رشتہ تینوں میں کرا دینا۔ کی خیال اے بھائی ظفر؟ ٹھیک اے، پر ویکھ تے چھور نوں ویکھاں گے، مڑ کراں گے آپاں رشتہ۔ تے چھور میں نال لے آنا۔ تے بس لے آ اوہنوں، تے آپاں ویکھ تے کراں گے۔ چلو ٹھیک اے، اپنی میرے پکی اے؟ ہاں، اپنے منوں پکی اے۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ او چھوراں دے کول جائیداد وی اے۔ اچھا۔ انہاں دا آودا باغ بوغ بھوئیں بھوئیں اے، دھی اپنی سکھی رہے گی۔ چلو ٹھیک اے۔ چلو مینوں ہن اجازت دیو، نیک کم وچ دیر نہیں کرنی چاہیدی۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ تے میں ویکھن والا اپنا میں لیانا، تسی ویکھ لو نے بھائی آپ تسلی نال۔ ٹھیک اے، ٹھیک۔ آ باؤ لڈو آ۔ آ با لڈو۔ لڈو۔ ہاں باؤ، دس کیہڑا اے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کی حال؟ ہاں جی، اجازت اے، آ سکنے آں؟ آؤ جی، آؤ بھائی، آؤ۔ چلو، خیر نال ہی آئے جے تسی؟ ہاں جی، خیر نال ہی آئے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور جی باجی، کی حال نیں؟ بیٹھو۔ ہور بہن، کی حال نوں؟ طبیعتاں ٹھیک نوں؟ اچھا یار نا، میں رشتے کرانا۔ اچھا۔ تے با ظفر نہیں، ہاں جی۔ انہاں دی چھوری بیٹھی اے۔ اچھا۔ تے سوہنی سنکھی وی اے تے بہترین اے، ٹھیک اے؟ تے تسی رشتہ کرنا اے؟ کرنا اے۔ تہاڈا بھرا کدے؟ ہاں جی، آؤ، آؤ، بیٹھو، انہاں دے نال گل، اجے کرنا رشتہ؟ نہیں، میرے نال گل کر لے۔ ہاں، دسو جی۔ ہن آپاں، انہاں دی ڈیمانڈ ایہہ اے کہ بھئی چھور آ چاہندی آپاں شادی کرنی اے۔ ہاں۔ ایندی گل تساں کرنی رشتے دی۔ میں کرنی میاں، سانوں تاں لوکی چھڑا چھڑا کے جیہڑا کہ ذلیل کیتی کھڑے نیں، پر ہوندا ہی تے کرا دے ساڈے بھرا دا۔ اچھا، چھور انہاں ویکھنا نیں۔ ایہہ انہاں دی شرط اے بھئی چھور بھئی او نال لیاون۔ چھور نال تیار کرو تے رشتہ اودوں میں چل وکھانا، آؤ میرے نال۔ کیوں بھئی چیتیا، چلیے؟ چلیے۔ کم بندا پیا، بہت وڈیاں سوکھے ہوسن۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کیوں بےبے، آ جانا، ٹھیک اے؟ چل تیرے نال اسی ہنے چلنے آں۔ کر لے رشتہ تے اگاں گھر دا وی کھلارا وی رہندا، میتھوں تاں ہوندا نہیں۔ تے آودا کر لے، گھر کھول جس نے تے آودا۔ آؤ اتھے بہو۔ میں انہاں نوں دس آیا بھئی انہاں دی بھوئیں وی اے، انہاں دے باغ وی اے۔ ٹھیک اے نا؟ زمیندار ٹائپ دے نوں۔ ٹھیک اے؟ آؤ ہن تہانوں میں رشتہ وکھاواں چل کے۔ چھوری بھائی ویکھ لواں نے۔ آؤ۔ آجو، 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 کم بن گیا جی۔ آجو یار جی، کدے اللہ کرے کم بن جاوے۔ توں بھائی رشتہ بڑا جی، میں رشتے کرانا۔ جی۔ گھر بڑا چنگا نیں۔ اچھا۔ بڑا کمال دا کوئی گھر نیں۔ بڑا چنگا، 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 چنگا۔ باؤ دا ہووے دا تے کدے ساڈا کوئی ثواب بنے دا۔ یار، گھر بڑا بہترین۔ ہاں، تنگ آئے ہوئے۔ نیک گھر، چھڈ گلاں دے۔ چھوٹے پتر۔ با ظفر۔ او با ظفر۔ با ظفر۔ ہاں۔ آ جائیے گھرے۔ بالی اے؟ ہاں جی، ہاں جی، تے نال میرے مہمان وی آئے نیں۔ آ جا، آ جا، تیرا اپنا گھر ہی اے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اپنا آودا گھر ہی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم۔ السلام علیکم میاں صاحب۔ وعلیکم السلام جی۔ ہور سناؤ؟ بیٹھو، بیٹھو، بیٹھو بھائی، بیٹھو، بیٹھو۔ ہور باجی تگڑیاں جے؟ بیٹھو، بیٹھو۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ ہور چھوریو ٹھیک نیں؟ بیٹھو بھائی جان، بیٹھو۔ تسی وی ٹھیک نیں؟ با ظفر۔ ہاں جی۔ آہندا بھائی ایندی شادی نہ کرنی، اے چھور دی۔ تے آہندی بہن اے، آ وی ایندا بھرا اے۔ ایندا میں نا رشتہ کرنا نیں۔ ٹھیک اے، بھوئیں بانڈے والے بندے نیں ایہہ۔ آودا باغ وی انہاں کول اے، بھوئیں بائیں وی انہاں کول ہے آودی۔ اگاں ہن تسی بھائی مک لو آودا، ویکھ وکھا لو اک دوئے نوں۔ ایہہ میاں ساڈا ساریاں توں چھوٹا وڈا بھرا ہیگا جی۔ ماشاءاللہ، سوہنا اے۔ سوہنا اے جی، ماشاءاللہ، ایہہ تاں سوہنا اے۔ پپو ہیگا اے۔ بھرجائی، او کوڑا جیہا نیں، میں مر جاواں تھاں تے، ایڈا کوڑا۔ تینوں پتہ نیں میری نال شادی کرانی اے۔ ٹھیک وا، چپ رکھ، زبان نوں نہ چلاویں۔ میں نہیں شادی کراونی۔ توں زبان نہ چلاویں، مینوں ساری حقیقت دا پتہ اے۔ ایہہ تیرا بھرا تے مڑ کے وی آ جاوے، اوہی ہی کردا۔ آپاں وچ کوئی حل لبھ لئی۔ سمجھا لویں، نہیں تے میں پٹھا کم کھاواں۔ میں تے تینوں آہندی پئی، میں حل کڈھ لیساں، بس۔ بس، مینوں نہیں پتہ، میں کوئی شادی کراؤں۔ بھائی ظفر، اسی آئے آں تیرے کول، بالی سانوں لے آندا اے۔ اوہنے آکھیا بھئی ظفر کول بیٹھی اے بھین، تے رشتہ مینوں پسند آ گیا اے۔ تے سوہنی وی اے، چنگی وی اے، مینوں پسند آیا۔ میں آودے بھرا دا تیرے لئی رشتہ کرنا اے۔ تے ہن دس میاں سانوں توں کی آہنا؟ ٹھیک اے۔ چنگے بھلے بوہے بھانڈے والے آں، باغ وی اے، گھر بار وی چنگا اے، ستھری تھاں اے ساڈی۔ بھائی ظفر، ایدھر ویکھ، اللہ دی خیر اے، اینوں اسی پرنانا، ساڈا وڈا بھرا، فیر بعد تے ساڈی ٹینشن ہیگی۔ صحیح اے۔ ایہہ تاں سوندا پیا ہنے نال ہی۔ بس اوہ راتی پانی لائی رکھیا۔ پانی لائی رکھیا۔ ہاں بھئی، تہانوں قبول اے رشتہ؟ ہاں، ٹھیک اے۔ چلو مڑ کریے کوئی شادی دا انتظام آپاں۔ ہاں، شادی دا انتظام کرو۔ چلو ٹھیک ہو گیا جی۔ ایہہ ٹائم کیہڑا رکھنا اے بھائی؟ چیتیا، توں وی بھاؤ نال گل کر لے، تیرے منہ ہی کجھ آیا۔ توں وی کوئی گل کر لے گا۔ او میں انہاں نال گل، تسی کیوں کردے پئے؟ وڈے نہیں بیٹھے، تسی گل کرو ایہدے نال۔ تیرا وڈا بھرا۔ میاں، آخر توں انہاں دا بھرا ایں، کوئی صلح گل گل کرنی نہیں تے کر لو۔ کر جو لئی، میں انہاں دے نال آیا، گل کر جو لئی اے۔ تہاڈا آیا بھئی سر اکھاں تے۔ ہاں جی۔ میں ذرا آودی بیوی نال وی گل کر لاں۔ ہاں، ہاں، ٹھیک اے، آودی بڑھی نال کر لے گل میاں۔ صلاح کر لو۔ نا نازیہ۔ گھر دیاں دے نال صلاح نال ہی ہوندی اے گل۔ ہاں، ٹھیک اے، کر لو صلاح۔ تسی وی کر لو، کرنی۔ پر ایہہ اصلوں شکلوں ہور نہیں لگدا اے۔ بس آہ نانا دوندا گھٹ ہی اے۔ میں نانا، میں ٹھیک ہاں۔ کاما اے، کاما۔ کم بڑے کردا اے۔ آودے گھر دے آپ ہی کم کردے نیں۔ ماشاءاللہ، مینوں دوندا پیا۔ ہاں، زمیندار آپ ہی کردے نیں۔ ہاں جی۔ ہاں جی۔ آ گئے میرے گھر دے وی۔ تے ویکھ لو پہلے، مڑ آپاں پچھے بعد تے نہ بندہ پچھتاندا رہے۔ جی، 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 بالکل، بالکل، ویکھ لو جی، ویکھ لو۔ میری شکلوں تے ایویں عجیب جیہا ہی لگدا پیا۔ ہاں جی۔ مینوں وی۔ جی، جی۔ تے تسی وی کوئی جے او نہ کراوے گا تے مڑ میں جی بیٹھا اے۔ تھلے بہہ جا، تھلے بہہ جا۔ گل تیری ہوئی اے بھلا، اوندی ہوندی پئی رشتے دی۔ ہور نہ بولیں وچ۔ ہاں جی، با ظفر، بولو۔ نانی بچپن توں مر گیا ای ماں۔ تے ایہہ رول کے سانبھے نا۔ تے میرا تے نہ ٹائم نہ کر کے دتا تے میں تاں آودے گھر رہی ہاں۔ تے تعلیم ایہہ نہ نہیں، سوچ، او تاں سانوں اللہ خیر کرسی۔ او تے انہاں دی تعلیم سانوں نگاہ آندی پئی اے، پر ٹھیک اے، اللہ تعالیٰ دی ذات مقدر تے اسی بیٹھی، اساں وی اٹھاونا اے چھوری نوں۔ نہیں بھاؤ، اسی پڑھے لکھے ہاں۔ اچھا، اچھا۔ 10 پڑھیا، میں 8 پڑھیا ہاں۔ اچھا۔ بھاؤ دو واری گیا تے ہٹھ آیا۔ اچھا۔ آہندا ماسٹر کالے نیں۔ ماسٹر کالے نیں۔ آپ تاں ماشاءاللہ چٹا سفید اے۔ ہاں، ماشاءاللہ، ساڈا وڈا بھرا اے نا۔ جیہڑا رشتہ آیا، تساں ویکھیا؟ تے مڑ میں رشتے دی ہاں کروں ہاں، تسی مڑ وی آدھے ذرا توں وی کر، اونج پیسے پا والے نیں، بابا رجے ہوئے نیں، بوہے بھانڈے والے نیں۔ تے دھیاں مڑ آدھے گھری سوکھی رہسی دی، خوشی رہسی دی۔ توں آودی بھین کول لے پچھ۔ اچھا۔ مڑ رشتے دی گل کریں پکی۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ مڑ نہیں، ہن بوہے تے آئے بیٹھے نیں، انہاں نوں کسے گل نال اٹھاونا تاں ہے۔ انہاں نوں تے ایہو گل آکھ، ہک وار تسی جاؤ تے بعد وچ تہانوں اسی دساں۔ اوئے ایویں ہن کی آکھنا وے، ایویں چھوری جوان بوہے تے بیٹھی ہوئی اے۔ عقل کرو تسی۔ کاہل نہ کر، کاہل نہ کر۔ میں ہاں کردا پیاں، توں اوندے کول پچھ لویں تسلی نال آپ۔ اوندا جوڑ میل تے بنا توں۔ جوڑ میل اللہ دی ذات آپے بناسی۔ اوندی عمر کدھرے؟ اوہ جوڑ میل ایویں ہی ہوندے نیں، اللہ تعالیٰ دی ذات دا بس جو نظام قدرت دا اے، اوہ ہی ہوندا اے۔ سر تے اوندے وال۔ سر تے وال نہ ہوون۔ بندہ ٹھیک اے، کاما اے۔ آودے گھر دا کم کردا اے۔ کیویں کرنا اے کر لے، میں تے اس گل وچ نہیں آں۔ چلو میں ہاں کردا پیا انہاں نوں، بس ٹھیک۔ بھراوا، تیری مہربانی جیہڑی توں ساڈی جھولی وچ پا دتا اے رشتہ۔ تے بڑی مہربانی تیری۔ بہرحال میں ادھی جائیداد آودی دھی دے ناں کراونی جے۔ گل ہی توں کرا لویں، گل ہی کوئی نہیں۔ ہاں بھئی، تینوں قبول اے، سندے پئے نیں۔ سانوں قبول اے۔ کن صاف نیں تہاڈے؟ ساڈے کن صاف ہن۔ ٹھیک اے، موکلو بھائی، آ۔ جمعے والے دن تسی آونا اے برات لے کے۔ جی، ٹھیک اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ چلو جی، ٹھیک اے۔ چلو ٹھیک۔ ٹھیک اے جی بھائی۔ چنگا جی۔ ٹھیک اے جی۔ چنگا جی، جس چاہنے آں مڑ۔ ٹھیک اے جی۔ او ساڈے لائق؟ اوئے، تیرے لائق کجھ وی نہیں۔ آہ ویکھو میاں، تہاڈا پہلے ہی آہندا مینوں شادی کرو۔ اینوں بنا لینا میں، اینوں بنا لینا۔ ٹھیک اے، بعد۔ اچھا جی۔ چل سدھا ہو کے ٹور۔ وے مدیا، میری گل سنی جاویں۔ ہاں۔ ٹھیک اے نا؟ تینوں میں کوئی گل دسوں بڑی خیرو دے بارے۔ کہ رخسانہ ہے نا، میری ننان، اوندا رشتہ ہو گیا ای پکا۔ اوندا بھرا میری نہیں مننی، کسے دی نہیں انہاں مننی۔ توں خیری نوں آکھ، جمعے نوں جاندی پئی ہے، لے کے نکل جاوے۔ میرے تے وچاری روندی پئی تے کرلاندی پئی۔ میں گیا۔ او پھیلیا، او پھیلیا۔ کی آئیاں بنیاں نیں مدی؟ او رخسانی دی اگاں شادی پئے کردے نیں۔ ہیں؟ ہاں۔ تینوں کیا آکھیا؟ تے جمعے نوں برات آئی۔ تینوں میں دسدا پیا، جمعے نوں برات آئی تے کھسکاں والی گل کر۔ او توں ایویں کر، جمعے نوں انہاں دی برات ہے۔ ہاں۔ یار، میں تاں شام ویلے اینوں لے جانا۔ او تاں تیار ہے فل۔ نکل۔ ہن میں آ جاندا۔ ٹھیک ہے۔ آ توں کرنا ای۔ کم میں کر، توں کھسا۔ تے شام نوں توں اوتھے وسیر پور آ جاویں، اوتھے کوئی گڈی لے تے۔ میں اپنے لے۔ ارے بھج کے جا۔ مینوں پھسا گیا ٹونا، پچھے تے بھج گیا۔ جا۔ اسی آندے پئے آں، گوہا اکٹھا کیتا پیا، چھوری کارے تے میں چائی لیاواں نال جا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، چا لیاؤ۔ ایتھے تک۔ کتھے کھڑے آ؟ آ ٹاہلی دے ہیٹھ کھڑا۔ اونوں آکھاں نہیں نا؟ اونوں میں سارا سنیہا تیرا پڑھا دتا۔ چل میں آ جانی ہاں۔ چنگا۔ اللہ دا شکر۔ چنگا۔ ایہہ بڑا ٹائم ہو گیا، حالی آئی ہی نہیں ماں ایہہ وی۔ دی میری تاں سکوٹر وی باہر کھڑی، او سڑک تے کول آئی، او آندی پئی ہے جی، اے سجن۔ بڑی دیر کیتی، آ جا۔ ہمت کر، ہمت۔ مینوں کسے دا ڈر ہی کوئی نہیں، بس ٹورا۔ تے ویندے ہی رہسن اللہ دے سامنے۔ آ جا، آ جا۔ بیٹھا ہے؟ ہاں، ہاں، بیٹھا۔ چھوری نس گئی، مینوں آکھیا میں آندی پئی ہاں، ہنے توں اتھے کھلو گیا چا، تے میں ہنے آندی پئی۔ او بھج گئی چھوری، آپاں اجڑ گئے۔ بس آ نواں چن کو نواں چڑھ گیا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہن بنسی کی؟ اودوں برات وی آندی پئی ہے۔ لے بس، ہن کی بنسی؟ ہلی دے نال او نس گئی ہے۔ اچھا۔ ہاں۔ چلو۔ میں تینوں ایہو گل سمجھاندی آئی، توں میری گل سمجھی نہیں۔ چلو، ہن برات آندی پئی، کو اوندے نال کو تھتھا بگا مارنے ہیں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک، ہن جان توں اٹھ گئے آپاں۔ ہاں، کیویں کرنی ہن کر۔ او ساڈے یار نے بنھ لئے سہرے، او ساڈے یار نے چار چفیرے، تے چوکاں وچ پین لڈیاں، تے چوکاں وچ پین لڈیاں۔ میرے یار نے بنھ لئے سہرے، رولے پے گئے نے چار چفیرے، تے چوکاں وچ پین لڈیاں۔ پوجے دا گھر آ گیا بھائی۔ آہا، ساڈا تاں لاڑا دلے دی تار اے، ساڈا لاڑا دلے دی۔ ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ ہاں جی۔ کی ہو گیا؟ منہ چائی آندے۔ یار، برات لیندی کھڑا بھائی۔ اج خوشیاں the time ہے، برات لیندی کھڑا بھائی۔ اساس کرو، ڈھول شول نوں بند کرو۔ جی، جی۔ منڈے منڈے نکلو۔ ہاں، نکلو۔ کیوں؟ او چھوری۔ یار، آپ۔ کی گل کی؟ سانوں گل تے کھول کے دسو، گل کی ہے؟ نال نکل گئی ہے۔ السلام علیکم، او میرے بھراوو تے دوستو۔ او تہاڈے لئی کھولیا نواں چیلنج او۔ تے او چینل دا نام وی تہانوں دس دینا۔ او چینل دا نام ہے اعجاز کامڈی ٹی وی۔ اعجاز کامڈی ٹی وی۔ تے آ سب فنکار میرے ساتھ ہیں۔ تے میاں گل اے بھئی اسی اے پاکستان دے شغل لئی، اے تہاڈا دل بہلاون لئی، اج توں نویں توں نویں تہاڈے لئی ویڈیو پیش کراں گے۔ پاکستان زندہ باد۔